قرآن دی ہر صورت وچ پیار دی صورت دس دی قرآن دی ہر صورت وچ پیار دی صورت دس دی اس رب دی نال محمد دے پئی صاف محبت دس دی قرآن دی ہر صورت وچ پیار دی صورت دس دی. یہ موازنہ کرنا ہے کہ عاشق دا تینوں کی دستا ہے تے مینوں کی دستا ہے, ونڈ کرنی ہے. ہاں تو پڑھے قرآن دے ورکیاں اسا مکھ محبوب دا دیکھاں گے. تو پڑھے قرآن دے ورکیاں اسا مکھ محبوب دا دیکھاں گے. تینوں حرف تلاوت دس دینے سانو دید تلاوت دس دی. کیوں دس دی تو سبحان اللہ بولے. تینوں حرف تلاوت دس دینے سانو دید تلاوت دس دی. ہون شیر ذرا کلام ذرا ڈونگا ہے, اگلا مصرع دل لگا ہے, وہ تھوڑی ذوق دا امتحان ہے. جس کعبے تو مکھ پھیر او کعبہ کعبہ نہیں رہتا. جس کعبے تو مکھ پھیر او کعبہ کعبہ نہیں رہندا. او کعبہ سکدا سجدیاں نوں تے نہ پھر عبادت دس دی. قرآن دی جنا سمجھ آئیے سبحان اللہ بولے میں کی بڑھ گیا. ایکو کٹائی ذرا. حضور مسجد قبلہ تین حضور نماز پڑھا رہے ہیں, آکھو سبحان اللہ. ایک کوئی ایڈی مہنگی شے ایڈی تو دیپتی نہیں پئی ہے, تو بہت مہنگی. ویسے زبان تے آ جائے تو ہر شے مہنگی ہو جاتی. زبان مہنگی, وجود مہنگا, روح مہنگی, کیونکہ اللہ دے نال نہ اٹیچ ہو جاسی نا. تے سبحان اللہ کھنال بڑیاں نیکیاں تے محفل پڑھن والے دا حسن جڑا او داد دین نال او دا ذوق ود جاندا ہے. حضور مسجد قبلہ تین ہن کیونکہ میں نعت ہی جی پڑھدا پیا کہ جڑا بندہ ہن اسٹیج تے بیٹھو بھی ذمہ دار ہے. ہن جی میں تھانوں دے ہاتھ چک لو تے سج گئے نے گلیاں بازار تے پھر تو سمجھ آ جائے گی, پر جڑی گل میں چھڑی کھلا ہن میرا کی قصور ہے کہ گل ہے ہی اصل سے ہے. سمجھ آ گئی نا گل دی. میں کہندا حضور قبلہ تین مسجد نے قبلہ تین حاجی صاحبان جان دے نے. حضور 2 رکعتاں نماز پڑھا چکے تے 2 ہجراں دیاں. بچن دے تا کھیڑ ہے نہیں. مسئلہ ذرا ڈونگا ادھر تھوڑی سبحان اللہ بول. دوران نماز سرکار نو خیال آیا کہ میرا کعبہ اگے حضور مسجد اقصی وال رخ انور کر کے نماز پڑھتے پیا. پھر سرکار نو خیال آیا کہ میرا کعبہ وہ ہونا چاہیے جڑا میرے دادے ابراہیم نے بنایا. لہذا حضور نے دوران نماز اپنا رخ تبدیل فرمایا. تو اتھے شاعر لکھتا ہے کہ جدو حضور کعبہ جب پہلا کعبہ ہا یکدم سرکار نے جدو رخ پھیریا مڑ اس تو بعد ہون تک اور قیامت تک کسی نمازی جرت نہیں کہ ادھر منہ کر کے نماز پڑھے. بس ایسا سمجھانا شیر. جس کعبے تو
مکھ پھیرن او کعبہ کعبہ نہیں رہندا او کعبہ سکدا سجدیاں نوں تے نہ پھر عبادت دس دی قرآن دی ہر صورت وچ پئی یار دی صورت دس دی اس رب دی نال محمد دے پئی صاف محبت دس دیے جڑا اندروں حسینی ہے سبحان اللہ بول میرا حسین مکہ مدینوں نکلے پھر مکہ پہنچے پھر مکہ تو کربلا پہنچے تو کی سمجھیا تے اسی کی سمجھے برونڈ کرنی گل دی اے لاڈلا ایویں آیا نہیں ایویں سیس کٹایا نہیں تینوں یار مسافت دس دیے سانو حق دی حفاظت دس دی تینوں یار جڑا حسین دی حق گوئی تی ذرا مان کیتی بیٹھا ہے جڑا داد دینا چاہتا ہو بنا تو سبحان اللہ بولے نا حسین دی گلوان تینوں یار مسافت دس دی سانو حق دی حفاظت دس دی اگلا شیر یہ شیر اکھا نیویں کر کے سننا ہے پر ذوق بلند کر کے سننا ہے کم ظرف یزید دے سامنے بھی گل حق دی کہن تو نہیں لرزی بھاویں یار زبان ہے زینب دی حیدر دی خطابت دس دی بھاویں یار زبان ہے زینب دی حیدر دی کم ظرف یزید دے سامنے بھی گل حق دی کہن تو نہیں لرزی بھاویں یار زبان ہے زینب دی حیدر دی خطا ہاتھ چکے کہ سبحان اللہ حیدر دی خطا بت دس دیے قرآن دی ہر صورت وچ پئی یار دی صورت دس دی جو حاکم بنیا اے حاکم دن چار حکومت کر بیٹھا پر جنو حاکم آکھیا رب او دیں تا حشر حکومت دس دی جنو جو